تڑا پیر دا ایک صورت پکیندا رے پکدی نہیں تڑا پیر دا ایک صورت پکیندا رے پکدی نہیں پکیندا رے پکدی نہیں میڈا پیر نبی دے پورا قرآن سناندا پئے میڈا پیر نبی دے پورا قرآن سناندا پئے پانچ بندے اجے نبی اعلان نہیں کیتا ہاتھ بلند نہیں ہویا جڑے پانچ مولا علی دے دشمنن انہاں نوں خواب آیا کہ مولا علی نوں خواب مولا علی دا ہاتھ بلند ہو گیا ہے انہاں تو ایک بندہ آپ سنا کے آدے ڈڈا ہے خواب میں آیا بڑی زندگی تمک گئی ہے مولا علی کے دشمن تھے ان کی زندگی ختم ہو گئے وہ کہہ رہے ہیں کیونکہ مولا علی کا اپنے بعد جانشین بنا دیا ہے ڈڈا ہے خواب میں آیا بڑی زندگی تمک گئی ہے میری زندگی تمک گئی ہے اے ہاتھ نپ کے علی دا نبی سوا لکھ کوڑ کھیندا پئے اے ہاتھ نپ کے علی دا نبی سوا لکھ کوڑ کھیندا پئے جڑے پانچ بندے انہاں دے دوجے بندے نوں خواب آندا ہے اور سنا کے پیادا ہے تیرے خواب دے نال بڑا خواب ترلدا پئے تیرے خواب دے نال بڑا خواب ترلدا پئے بڑا خواب ترلدا پئے لہا کے پگ نبی اپنی علی دے سر بدیندا پئے لہا کے پگ نبی اپنی علی دے سر بدیندا پئے مولا علی دے مولا علی دے جڑے دشمن ہیں ایک دشمن آئے نبی نو آدھا ہے مولا تسی اپنے بعد نبی نو مولا علی نو جانشین بنایا ہے نبی فخر دے نال آدھے ہاں میں بنایا ہے اور دشمن آدھا ہے اگر یہ یہی گل ہے تے پتھر جی چٹان میرے اتنے آوے تے میں غرق ہو جاواں اس جملہ کیوں آکھیا کہ سنی ودا ہے جتے نبی ہوئے اتنے قہر نہیں آندا جتے نبی ہوئے اتنے عذاب نہیں آندا لیکن انہوں یہ نہ پتہ ہے جڑا مولا علی تے دشمن ہے او دے نال اللہ کی سلوک کریندا ہے جڑا دشمن علی دا ہے اللہ کو چھڑے دا نہیں جڑا دشمن علی دا ہے اللہ کو چھڑے دا نہیں اللہ کو چھڑے دا نہیں پتر دے نالے اللہ سائیں او دا دشمن مریندا پئے پتر دے نالے اللہ سائیں او دا دشمن مریندا پئے ماشاءاللہ جی ماشاءاللہ